یہی دستور ہے، اور مرکزی جمعیت اہل حدیث کا اور اہل حدیث یوتھ فورس کا یہی مشن ہے، اور انشاءاللہ تا قیامت تک آخری سانس تک اللہ کی رحمت سے ہم اپنے رفقا سے علماء سے وفاداری کرتے رہیں گے، اور اپنے امیر کی اطاعت میں انشاءاللہ الرحمن اپنے وقت کو گزاریں گے بلا تاخیر۔ میں آپ کے سامنے میں خطاب کے لیے دعوت دینے سے پہلے آپ کو بتاتا چلوں، آپ کو معلوم ہے اور ہر ایک کو اس کے کل کے پروگرام جو اس نشست کا آخری پروگرام ہوگا اس کے مہمان خصوصی خطاب قاری القرآن غازی اسلام شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی کا ہوگا، اور سارے ساتھی سے التماس ہے کہ کل 5:15 بجے ٹھیک، کیونکہ الحمدللہ ربانی صاحب کل ادھر ہی ہوں گے، وہ فرسٹ ٹائم ہی ادھر آئیں گے، تو لہٰذا سارے ساتھی 5:15 سے پہلے میرج ہال میں پہنچیں، اور انشاءاللہ کل وقت مقرر پر ہی اور بالکل یہی ہمارا پیغام ہے۔ ہر آدمی کا حق ہے کہ وہ ہر آدمی دوسرے کو دعوت دے کر ایک نہیں بلکہ 10 آدمیوں کو دعوت دے کر لائے، اور الحمدللہ یہ ہم کل اور آج بھی الحمدللہ میرج ہال جو کھچا کھچ بڑھتا ہوا نظر آ رہا ہے، اور پچھلے پروگرام میں بھی آپ نے دیکھا تمام پروگرام الحمدللہ کامیاب ترین گئے۔ میں یہاں پہ ہماری صلاحیتیں نہیں بلکہ یہ تمام اہل حدیث کے نوجوانوں نے الحمدللہ تگودوش محنت کے ساتھ اس پروگرام اور ہال والوں نے ہمارے ساتھ تعاون کیا کہ یہ پروگرام کامیابی کے رواں دواں ہے، اور کل آپ کا اس سے بھی زیادہ اور حاضری ہو۔ اللہ آپ کو یہاں پر آنے اور سننے اور سنانے کی علماء کو اللہ توفیق عطا فرمائے، اور اللہ ہمیں عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ حضرات کل آپ وقت مقررہ پہنچیں انشاءاللہ الرحمن۔ کل غازی اسلام قاری محمد حنیف صاحب ربانی کا اس پروگرام کی آخری نشست کا خصوصی خطاب ہوگا۔ اب بلا تاخیر آپ کے سامنے محترم جناب حافظ محمد یوسف پسروری صاحب اپنے خیالات کا اظہار فرماتے ہیں۔ ان کا عنوان ہوگا عذاب کیوں آتے ہیں، اس وجہ سے کس وجہ سے آتے ہیں، کیا وجہات ہیں، یہ آپ کے سامنے بیان کرتے ہیں محترم جناب حافظ محمد یوسف پسروری صاحب۔ السلام علیکم۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی غیر مکفین ولا مودع ولا مستغنا عنہ ربنا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انکا انت العلیم الحکیم۔ اللہم طہر قلبی من النفاق وعملی من الریا ولسانی من الکذب وعینی من الخیانہ فإنکا تعلم خائنۃ الأعین وما تخفی الصدور۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس
लियुज़ीक़हुम बअज़ल्लज़ी आमिलू लअल्लहुम यरजिऊन। अन अबी हुरैरता क़ाल क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम इज़्तुख़िज़ल फ़ैउ दिवलन वल अमानतु मग़नमन वज़्ज़कातु मग़रमन वतुल्लिम लिग़ैरिद्दीन वअता अर्रजुलु इम्रअतहु वअक्का उम्मह वअदना सदीक़हु वअक़सा अबाहु वज़हरतिल अस्वातु फ़िल मसाजिद वसादल कबीलत फ़ासिक़ुहुम वकान ज़ईमुल क़ौमि अरज़लहुम वज़हरतिल क़ैनातु वल मुआज़िफ़ व उक्रिमर रजुलु मखाफ़त शर्रिही व शुरिबतिल ख़ुमूर व लअना आखिरु हाज़िहिल उम्मति अव्वलहा फर्तकिबु इंद ज़ालिका रीहन हमरा व ज़लज़लतन व ख़स्फ़न व मस्ख़न व क़ज़फ़न व आयतिन तताबउ का निज़ामिन कुतिअ सिल्को। सदक़ल्लाहुल अज़ीम। सामीन मोहतरम, मुख्तसर अल्लाह पाक दी हम्दो सना तो बाद दरूदो सलाम इमामुल हरमैन सैयदुस सकलैन इमामुल मुरसलीन रहमतुल लिल आलमीन पूरी कायनात के सरदार जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ाते अक़दस वास्ते। साहबों और साथियों, इस दुनिया कायनात के अंदर अज़ल तो लग के होन तक और होन तो लग के क़यामत तक अज़ाबात दे सिलसिले किस तरह ही जारी और सारी रहे। पहलियां कौमां दुनिया हस्ती तो मिटा दितियां गईयां, पूरियां पूरियां बस्तियां आसमान ते उठा के उल्टा दितियां गईयां। और इस तरह 7 रातां तक अल्लाह पाक ने हवा नू चलाया और उन्हां दियां लाशां और जिस्म इस तरह पए सन जिस तरह खजूर दे तने हुंदे ने। आखिर उन्हां कौमां ते अजाब क्यों आए? उन्हां कौमां दे उत्ते अल्लाह दी पकड़ क्यों आई? जदों उन्होंने अल्लाह दियां दितियां हुईयां नेमतां नू खा के ओदी जमीन दे उत्ते ओदे हुक्मां दी बगावत की, अल्लाह पाक ने उन्होंने अजाबां दे अंदर मुब्तला कर दिता। उतने बड़े अजाब साडे ते क्यों नहीं आंदे? उन्हां दियां शक्लां तब्दील कर दितियां गईयां, उन्हां दे नामो निशान मिटा दिते गए। ओदी वजह ये वे, उसकी इल्लत ये वे कि साडे वास्ते साडे महबूब जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दुआ कर दी सी अपनी उम्मत वास्ते, अल्लाह मेरी उम्मत दे लोग गुनाह करन लेकिन उन्हां दियां शक्लां तब्दील ना हो। अज उस पैगंबर दी दुआ दा नतीजा है। होर साडे च भी गुनाह कोई घट नहीं, साडा भी दिन ओदी बगावत च गुजर रहा है, रात ओदियां बगावतां दे अंदर गुजर रही। अज जलजले, कुछ साल पहले जलजला आया, बस्तियां दियां बस्तियां मिलिया मेट हो गई। मैं इधर मुजफ्फराबाद तो अगे एक वादी सी, उत्थे तकरीर करने वास्ते गया। कहन लगे जी इत्थे बहुत बड़ी एक बस्ती सी, जदों जलजला आया दोवें पहाड़ आपस च मिल गए, वो बस्ती दुआ पहाड़ों के अंदर पिस गई। उन्हां लोगों के विचों एक बच्चे की लाश भी बाकी नहीं बची, यानी पूरी बस्ती मिलियामेट कर दी गई। और पहाड़ इस तरह खुले, पूरियां बस्तियां गर्क हो गई। आया कि ये सारा कुछ क्यों? और असी हुण सैलाब की नजर भी हो रहे हैं, सैलाब इतनी कसरत ना आ रहा है। एक साथी कहन लगा जी इतना 30-30 फुट पानी। मैं क्या इन्ना पानी पिछों नहीं आया जिन्ना अगे बन गया है, ये लगता इस तरह जमीन दे विचों पानी निकलिया।
اور 30 35 فٹ تک پانی دا اچھلنا اور مکانہ دیا چھتاں دے اتوں دی گزرنا، اے اس اللہ دی عذاب دی نشانی. ظاہر الفساد فی البر والبحر، پھیل گیا فساد خشکی اور تری دے اندر. بیما کسبت اید الناس، وجوہات کی نے کہ لوکاں دے ہتھاں دی کمائی دی وجہ تو، ساڈے گناہاں دی وجہ تو. بیما کسبت اید الناس، لوکاں دے ہتھاں دی کمائی دی وجہ تو. اگے اللہ کہندے نے لیذیقہم بعض الذی عملوا، اللہ نے تھوڑے بعض برے اعمال دی سزا تھانوں میں دنیا چی چکھا دینا. کیوں؟ لعلہم یرجعون، تاکہ تسی سارے دے سارے میرے عذاباں نو دیکھ کے تے میرے گھر وال لوٹ آؤ، ہونی انسان بن جاؤ. لیکن ایک قوم انسان بنن دی بجائے، ٹی وی دے اندر ایک بندہ انٹرویو دے رہا سی لئیے سیر دا، اور جس بستی تے عذاب آیا اوتھے 11 اگست نو میری تقریر سی اسی پنڈ دے وچ، اور وہ پنڈ پورے دا پورا ملیا میٹ ہو گیا. اتھوں نے ایک دوست نے بیان دیتا، کہنے لگا جی ادھروں پانی آ رہا، عذاب آ رہا سی، ادھروں ڈاکو ساڈے گھراں چ وڑ کے سانو لٹ رہے سن. یعنی کہ لوگ عذاب دیکھ کے عبرت حاصل کرتے ہیں. لیکن پاکستان دا مسلمان نو اگر وہ مردا پیا انہوں مزید مارن دی کوشش کرتا ہے. یعنی عذاب دیکھ کے اللہ کو ڈرنا نہیں، کسے دی ہمدردی کسے دی خیر خواہی نہیں کرنی، بلکہ انہوں مزید مارن دی کوشش کرنی. آج دیکھو کیسے بحران چو اسی سارے دوست احباب گزر رہے ہیں، ساڈا ملک گزر رہا ہے. کتے بجلی دا بحران ہے، کتے آٹے دا بحران ہے، کتے چینی دا بحران ہے، کتے گیس دا بحران ہے، کتے زلزلے نے، کتے سیلاب نے، کتے کوئی عذاب ہے، کتے کوئی عذاب ہے. اللہ پاک فرماندے نے او لوگو جدو تھوڑے اعمال برے ہو جان گے پھر میں اپنی برکتاں بھی اٹھا لواں گا، اپنی رحمتاں بھی اٹھا لواں گا. اس واسطے قرآن نے کیا نا، وَلَنُذِيقَنَّهُمْ مِنَ الْعَذَابِ الْأَدْنَى دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ. اللہ نے اسی وڈے عذابات تو علاوہ تھانوں نکے نکے عذاب چکھانے ہاں. نکے نکے اللہ دے ہاں نکے عذاب نے، ساڈے واسطے بہت بڑے نے. کیونکہ پہلیاں بستیاں دے عذاباں دا مطالعہ تساں نہیں کی تھا. قرآن دا مطالعہ کرو نا کہ انہاں قوماں تے عذاب کیویں آئے. جے وہ کھاندے سن انہاں دے سالنا دے اندر ڈڈو نے، انہاں نو جواں پا دتیاں گئیاں. کسے قوم دے اتے کسے قسم دا عذاب آیا، کسے قوم دی بستی نو اوندیا کر کے الٹا دیتا گیا. کئی گھراں چ ستے ایک چیخ آئی، وہ گھراں دے اندر ہی فنا فلا ہو گئے، وہ اٹھ ہی نہ سکے. اللہ دے بندیو آؤ میرے دوستو بزرگو، اج وقت ہے اپنے رب نو منا لئیے. جدو ساڈا رب ساڈے تے راضی ہوئے گا نا پھر اپنی مٹھ دے اندر اسی مٹی لواں گے، مٹی بھی سونا بن جائے گی. جدو اللہ راضی سی ادو سوٹا مارنے سا دریا دے اندر تے 12 سڑکاں بن جاندیاں سن سمندر دے اندر، 12 موٹروے بن گئیاں. جدو اللہ ساڈے تے راضی سی، جدو رب راضی سی ادو حضرت ابراہیم علیہ السلام نے اگ دے اندر چھال ماری، رب نے نار نو گلزار بنا دیتا. جدو اللہ راضی سی ادو چھری دی فطرت بھی ناکام ہو گئی. جدو رب راضی ہوئے ادو پانی دی فطرت بھی ناکام ہو جایا کر دیئے. اور یارو جدو مالک راضی ہوئے کائنات دیاں فطرتاں اس وقت ناکام ہو جایا کر دیا نے. ایک وقت ہو سی کہ سمندر دریا سانو رستہ بنا کے دیندے سن، سڑکاں بنا کے دیندے سن. آج جو وقت ہے کہ سمندر تے دریاواں دے پانی سانو ڈوب رہے ہیں اور ساڈیاں بستیاں نو تباہ کر رہے ہیں، ساڈیاں فصلاں نو تباہ کر رہے ہیں، ساڈیاں کھیتیاں نو تباہ کر رہے ہیں. جاؤ جا کے پتہ کرو جتھوں جتھوں سیلاب دا ریلا گزریا ہے پنڈاں دے پنڈ ملیا میٹ ہو گئے. جڑے رات لکھاں پتی سن سویرے وہ ککھاں پتی بھی نہ رہے. جنہ دیاں رات کوٹھیاں سن، بنگلے سن، محلات سن، لیکن صبح ہویا وہ کسے ریت دے ٹیلے تے بیٹھا ہے، کوئی کسے ٹیلے تے بیٹھا ہے. کسے دا بھائی نہیں مل رہا، کسے دا باپ نہیں مل رہا، کسے دی ماں مل رہی، کسے دی بیٹی نہیں مل رہی، کسے دی بیوی نہیں مل رہی، کسے دا بچہ نہیں مل رہا. اور یارو ملنا تے دور دی گل لاشاں بھی نہیں ملیاں.
انہوں نے نہ کفن ملیا نہ قبر ملی ہے. میں تے کہنا وہ لوگ بھی خوش قسمت نے جنہوں نے مرن لگیا دنیا تو کفن ملتا ہے, قبر ملتی ہے. اور یارو وہ کتنے بد نصیب نے کہ جڑے مربیاں دے مالک جنہوں نے کفن دا 2 گز دا ٹوٹا بھی نصیب نہیں ہویا, جنہوں نے قبر بھی نصیب نہیں ہوئی, جنہاں دیاں لاشاں نہیں ملیاں. اور یارو جدو اللہ دے نال اسی وگاڑاں گے ایک یاری سچے رب والی, باقی یاریاں سب خواریاں نے. جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں انہاں جتیاں بازیاں ہاریاں نے. جنہاں نو رب نالو جنہ رب دی نال جنہ دی یاری ہے جگ نال وگاڑی بھی انہاں نو ایتھے بھی پرواہ نہیں اگے بھی پرواہ نہیں. تے جنہ رب نال وگاڑ لئی ہے انہاں دا ایتھے بھی بچا نہیں تے اگے بھی بچا نہیں. اس گل نو مد نظر رکھو کہ کائنات نہ وگاڑ لو لیکن رب کائنات نہ وگاڑو. اللہ نے آؤ میں تھانوں دعوت دے رہا, میرے در تے آؤ تے صحیح, اپنی جبین نیاز نو جھکاؤ تے صحیح, گناہاں نو سامنے رکھ کے اکھاں چوں نیر وگاؤ تے صحیح, اپنی پیشانی نو میرے در تے جھکاؤ تے صحیح, ہتھاں نو اٹھاؤ تے صحیح. جدو گناہاں نو سامنے رکھ کے تو روئے گا اور رون نہیں ہوندا, رون والا منہ ہی بنا لے. اللہ تیرے مینوں اپنی جلال دی قسمیں اگر میں تیرے گناہاں تے معافیاں دے قلم پھیر کے تیرے نام جنت الاٹ نہ کرا رحمان ہی نہ کی. وہ تے اڈیکن ڈے ہے پر اسی آؤندے ہی نہیں. رمضان دا مہینہ لنگ چلا ہے, کئی ایڈے قسمت دے مارے نے جنہاں رمضان دے روزہ ایک بھی نہیں رکھیا اے تک. ایسے بھی تے ہے نے نا, او ہے نے بڑے لوگ نے جنہاں روزے نہیں رکھے. اینا کچھ ویکھن دے باوجود بھی پھر بھی وہ اللہ دی بغاوت تو باز نہیں ہوتے. پتہ نہیں کی گل ہے, کی وجہ ہے, کیوں اس طرح ہو رہا. آؤ ذرا قرآن کو لو پوچھئے حضرت نوح علیہ السلام دی قوم تے عذاب نہیں آیا؟ اینا عذاب آیا کہ جنہ بیبیاں دے پیٹا چ بچے سن وہ بچے پیٹا چ مر گئے, جنم بھی نہ دے سکیاں. قوم نوح مردار کھان تے مجبور ہو گئی, کھان نو کچھ نہیں لبدا. حضرت نوح علیہ السلام دے کول آئے, پوری قوم آئی کہنے لگی نوح پیغمبر ہن تے مر گئے, ہن تے بچے ہی کچھ نہیں, تے کوئی ایسا نسخہ ہے جدے نہ قید سالی ساڈی خوشحالی چ بدل جائے. تے نبی نوح علیہ السلام فرمان لگے ہن سارا کچھ رڑ گیا, میرے کو آ گئے ہو, اچھا میں نسخہ دس دینا. آؤ عذاب آئے نے لیکن عذاباں نو ٹالن دے قید سالیاں نو خوشحالی چ بدلن دا نسخہ بھی قرآن دس رہا ہے. اللہ پاک فرما دے نے نبی نوح علیہ السلام نے فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا. اے میری قومیں عذاب آئے, اللہ دی پکڑ تھوڑے تے آئی ہے, آج تسی مردار کھان تے مجبور ہو گئے, آج تھانو کھان نو کچھ نہیں لبدا, پین نو کچھ نہیں لبدا. اللہ اکبر کبیرہ. حضرت نوح علیہ السلام کہی دے نے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ, فرمایا اپنے رب دے کولو اپنے گناہاں دیاں معافیاں منگو. تھوڑا رب جڑا بڑا غفور رحیم ہے, جدوں تھوڑا اللہ تھانو معاف کر دے گا پھر ہوئے گا کہ یرسل السماء علیکم مدرارا, آسمان تو مسلادار بارشاں نازل ہون گیا. وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ, اللہ تھوڑی مدد کرے گا اولاداں دے نال, اللہ تھوڑی مدد کرے گا مالاں دے نال. جڑے باغات سوگے نے اگر تسی رب دے کولو بخشش منگو گے اللہ پاک آسمان تو میہ نازل کر دے گا, تھوڑے باغات ہرے بھرے ہو جان گے. ایویں دی بارش نہیں, اللہ دی رضا دی دلیل کی ہے. او لوگو سن لو بڑی توجہ دے نال, نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اللہ دی رضا دی دلیل کی ہے, رات بارش پیندی ہے سویرے دھوپ لگ دی ہے. یہ نہیں کہ مہینہ بھی نہیں بارش ہوندی رہے, یہ بھی اللہ دی رضا دی دلیل نہیں کہ بارشاں جوں شروع ہوئیاں جوں لوکاں دیاں فصلاں بھی تباہ ہو گئی. میں ادھر گیا اگلے دن پورے کہنے لگے جی آساں دے 20-25 کلے کپاہ لائی سی وہ ساری تباہ ہو گئی زیادہ بارشاں پہن دی وجہ. کوئی کہندا جی میں تیل لائے سر تیل تباہ ہو گیا, یعنی کسے دا گنا تباہ ہو گیا,
کسی دے کوئی فصل تباہ ہو گئی، کوئی چیز بچتی نہیں پئی. انہاں بارشاں نے انتہا تو زیادہ تباہی کی تھی لوگوں کی. جدھر سیلاب نہیں بھی آیا وہ بھی لوگ تباہ بارشاں کی وجہ تو ہو گئے. جدو پانی فصل دے اندر کھلوتا رہنا ہے کہ جس فصل نو پانی دی ضرورت ہی نہیں انہوں پانی بے صحابہ مل جانا تو انہیں تباہ ہی ہونا ہے. اس واسطے دوستو بہتیاں بارشاں بھی اللہ دی زحمت نے. بارش اوہی رحمت ہے یارو جڑی رات بارش پے تو سویرے دھوپ لگے. صحیح مشکات شریف دے اندر ایک واقعہ ہوندا ہے نا، باب فضل صدقہ دے اندر ایک بندے نو نا بارش دی ضرورت، ایک بدلی آسمان تے چل رہی ہے، ایک بندہ نیچے جا رہا ہے، وہ بدلی دے وچوں آواز آ رہی ہے اس کے حدیقت فلان ابن فلان، جا کے فلانے بندے دی کھیتی نو پانی دینا ہی. اور لوگوں جدو رب نال صلح ہوئے ویکھو اللہ آسمان تو ٹوول چلا کے تھوڑیاں فصلوں نو پانی دے. یہ بندہ تھلے تھلے نال نال ٹرن لا پیا، بدلی اتے جا رہی ہے، اگے ایک پہاڑ آوندا ہے، پہاڑ دے اتے بدلی برستی ہے، اتوں پانی نیچے آوندا ہے، اگے ایک نالا بنیا کھال وہ دے اندر پانی پہ جاندا ہے. یہ بندہ بھی پانی دے نال ٹردا جا رہا ہے. اگے ویندا کی ہے ایک بندہ نوجوان ہے، وہ دی اجے مس پھٹ دی ہے پئی، داڑھی دی کوئی نہیں، موڈے تے انہیں کئی رکھی ہے تے نکے پیا بندا ہے. یہ بندہ ایویں منہ انگل پا کے کھلو جاندا ہے، آندا دوستا مینوں اے تے دسنا تیری کیڑی نیکی اللہ نو پسند ہے، میں تیرے نام دیاں آوازاں اج بدل وچوں سنیاں نے. تیری کیڑی نیکی اللہ نو پسند؟ وہ آندا ٹھہر جا نکے دے بن لیندے بعد دسنا. فارغ ہو کے کہندا ہن پوچھ کی پوچھنا ہے، ایویں تیرے نام دیاں آوازاں میں بدل دے وچوں سنیاں نے. کاموں کی دیو باسیو اپنے ذہن دیاں تختیاں تے لکھ کے لے جا. جدو اللہ مہربان ہوئے اللہ راضی ہوئے ایویں فصلاں دیاں راکھیاں عرشاں تے بیٹھ کے کردا ہے. تیرے میرے مال دا راکھا جدو رب بن جائے گا کائنات بھی کچھ بھی نہیں بگاڑ سکدی. اے جدو اینی گل کہندا آندا یار گل اے وے جدو میرا باغ پکدا ہے جدو فصل پکدی ہے اودوں میں اعلان کروا دینا او پنڈ دیو یتیموں مسکینوں بیوہ عورتوں آ جاؤ اپنا اپنا حصہ لے جاؤ. ساریاں نو دے کے جڑا ود جاندا ہے وہ میں گھر لے جانا وا. جدوں دے وعدے اللہ دے نال میں کر لینے اللہ میری فصل دیاں راکھیاں عرش مولا تے بہ کے کردا ہے. نال دے فصلاں تباہ ہوندیاں ویکھیاں، نال دیاں فصلاں چ اگاں لگدیاں ویکھیاں، نال دیاں پیلیاں تباہ ہوندیاں ویکھیاں، لیکن میری فصل نو جدوں پانی دی ضرورت پیندی ہے ٹوول آسمان تو چلدا نکا زمین تے بجدا ہے. اور جدوں رب راضی ہوئے تو پھر ایویں ہی ہوندا ہے، پیٹر آسمان تو چلے نکے زمین تے بجن. مزہ آ گیا نا. اے رب دی یاری. اللہ پاک پھر اس طرح راضی ہوندے نے جدو رب راضی ہوئے گا پھر عذاباں دے کولوں بچ جاواں گے. عذاباں خوشحالی ہر پاسے ہوئے گی. حضرت موسیٰ علیہ السلام کتاب القبائر دے اندر حضرت امام صاحبی رحمت اللہ علیہ نے سقائت نو نقل کیتا ہے. نبی موسیٰ علیہ السلام نکلے نے بارش منگن واسطے 70,000 بندہ نالے. آکھا اللہ بھی پا دے. فرمایا ایک بندہ گناہگار ہے میں بارش نہیں پانی. اور کاموں کی دیو باسیو ایک بندہ گناہگار بارشاں بند نے اسی سارے ہی نیک ہاں. اسی بھی اپنا تزیہ کہیے ساڈے ہی تے کوئی گناہگار نہیں، اسی تے سارے ہی نیک ہاں. ایک بندہ 70,000 چ گناہگار. نبی موسیٰ اپنے ساتھیاں ول منہ کر کے کھڑے ہوئے. فرمایا کون ہے جڑا بھی گناہگار ہے اٹھ پوے جدی وجہ تو بارش بند. تے رب کی آندے نے او کملیا ایک واری میرے نال تارا میل تے سہی نا ساڈی کر منصور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا. ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا. نہیں تیرے باجوں اینا دکھیاں دا کوئی ہور سہارا یا مولا. ساڈے ایباں دی کوئی حد نہیں تیری رحمت تو پر ود نہیں. ہر ویلے ٹھاٹھا مار دائے تیری رحمت دا دریا مولا. اللہ جنہیں آئے تیریاں بندیاں آئیاں تو آس کسے دی توڑی نا تو در تو خالی
موڑی نہ تینوں خالی ہاتھ پرتاؤندے نو آؤندی ہے آپ حیا مولا اللہ دے میں تینوں خالی موڑا منو ویسے ہی شرما آؤندیاں تو میرے در تے آتے صحیح پر تو آؤندا نہیں میں کی کرا آؤنا تے تیرا کام ہے نا میں تے رحمت دیاں سیلا لا دیتیاں نے کم لیا آتے صحیح نا گناہاں نو لے کے آ جا تیریاں قید سالیاں خوشحالیاں چ بدل جان گیاں تیرے کاروباری پریشانیاں بھی ختم ہو جان گیاں تینوں کائنات دی کوئی پریشانی رہے گی نہیں کیویں وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ اللہ دے جدوں میرے کولوں ڈر جاؤ گے میں دکھاں مصیبتاں پریشانیاں ابتلاواں ازمائشاں سارے جال دے وچوں اس طرح کڈ لواں گا جس طرح مکھن دے وچوں وال آسانی نہ کڈ لئیدا ہے لیکن وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ او تو اج امریکہ دے دردا بکاری بنیا ہے تو غیر یہودیاں دے دردا بکاری بنیا ہے کشکولے گدائی لے کے در در منگدا پھرنا مسلماناں تو او مسلمان سے جدے کولو کافر منگر ہوندے سن اج تو یہودیاں دا ماغت بنیا ہے کیوں بنیا ہے اج تیرے اعمال نے تینوں یہودیاں دا ماغت بنا چھڑیا ہے اج تیرے برے اعمال نے یہودیاں تے عیسائیاں دے در دا فقیر بنا چھڑیا ہے او دی وجہ ہے وے اللہ دے جدوں میرے در تے آئے گا میرے کولو منگے گا اللہ کہندے نے جدوں میرے سامنے جھک جائے گا پھر انسان تیریاں پریشانیاں نو آسانیاں چ بدل دواں گا تیریاں ساریاں پریشانیاں اپنے سپرد للاں گا تے جدوں میرے کولوں ڈرے گا دوسرا فائدہ ہی وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ رزق اوتھوں دیاں گا جتھوں وہم و گمان بھی نہیں کرے گا ایک ڈر تے دوسرا وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ بھروسہ اللہ تے رکھنا ہے بھروسہ کدے تے رکھنا ہے ادھر میرے وال ویکھو بھروسہ کدے تے رکھنا ہے اللہ تے رکھنا ہے تقوی دل چ تے بھروسہ اللہ تے اللہ نے پھر چہل پہل ہوئے گی ایک بندہ گناہگار تے بارش بند وہ ہن بندہ وچ ہی بیٹھا نا اپنے آپ چ آندا اللہ جے میں تھو اٹھ پیا انہاں دے مینے دے دے کے مینوں مار چھڑنے او میڑیاں دا بھی تے ڈر ہوندا ہے کہ نہیں بندے کو جو گناہ ہو جائے ایک محلے دے وچ گلی چ تو انہوں پتا دوسرے محلے والے کہ تو ڈوب کے نہ مر گیا تینوں شرم نہ آئی انہوں میڑے دے دے کے دنیا مار چھڑ دی گناہ ہو گیا گلتی کرنا بندیاں دا کام ہے ہو گئی لیکن نہیں انہوں او دے بھرا کہن دے چھڈ یار تو ساڈے خاندان نو لیگ لا چھڑی محلہ ہی چھڑ دے شہر چھڑ دے سارا جا چھڈ کے مکان ویچ کے چلا جا اللہ نے تیرا ایک گناہ تیرے اپنے ویندے نہ تیرے محلہ چھڑ دے گھر چھڑ دے تے میں تیرے روز دے پتہ نہیں کنے کو وینا میں تینوں کدی نہیں آکھیا مسجد چھڑ دے کدی رب نے کیا پہ ہن مسیتے کی لینا ہے راتی کتے ہیں ایک گناہ تیرا لوکی ویکھن تے دیون دیس نکالا لکھا گناہ تیرے اللہ ویکھے تے پردے پاون والا رب نے کنے پردے کجے نے بول دے نہیں پردے ہی کجے نے نا ایک دوسرے کو جے پیو دی پہلی عمر دیاں کرتوتاں دا منڈیاں نو پتہ لگ جائے ابے نو ابا کہن وہ بولو دے صحیح انہوں نے کہنا جا کام کر تو ابا ایویں دا ہوندا ہے کیوں صدیقی صاحب او یارو جے بھائی نو بھائی دے گناہ ابا دا پتہ لگ جائے تے او جیگرے او دے سلام بھی نہ لے اے اللہ نے پردے پائے نے تے ہی ایک دوسرے دے سامنے مفتی لگے پھرنے ہیں مفتی ہوئی اللہ اے پردے کج کے ہی رکھے اچھی کہہ دیو اللہ انہاں پردیاں نو کج کے رکھے قیامت نو اللہ سانو ذلیل نہ کری رسوا نہ کری اگلے دن میں مسلم دی ایک روایت پڑھی مسلم کھول کے بیٹھا تھا لب نہ ہو رہا دی حصہ پہ لب بے گئے جگہ دے پیر فرماندے نے قیامت دا دن ہوئے گا گناہگار بندہ اللہ دی عدالت چاہے گا تے اللہ پاک نا یہ دے اتے ہمیں چادر پا لین دے چادر پا کے نو اپنی چادر چ لپیٹ لین گے تے پتہ کی کہن گے 10 گناہ ہو گئے سنی
میں تینوں سارے جہان کولوں چھپا لیا، تیرے اپنیاں نوں بھی پتہ نہ لگے، دس تیرے کولوں گناہ ہو گئے سن، بندہ چوپے۔ اللہ نے دستے صحیح گل تیری میری ہے، کسے بندے نوں کائنات دے اندر نہیں سی پتہ تے ہن وی نہیں لگے گا۔ یہ آندا اللہ ہو گئے، فرمایا جا تیرے کولوں ہو گئے میں تینوں معاف کر چھڈیا۔ رب تے معاف کردا ہے پر اہی معافی وہ کو منگدے ہی نہیں۔ یہ آندا اللہ گناہ ہو گیا، بارشاں بند، او لوگو جے بارشاں بند ہو جان، سنن ابن ماجہ دی حدیث ہے کتاب الفتن باب العقوبات دے اندر، جگہ دے پیر فرماندے نے وَلَمْ يَمْنَعُ زَكَاةَ أَمْوَالِهِمْ، جدو تسی بارشاں زکاتاں دینیاں بند کر دیو گے ادو بارشاں بھی بولو۔ دوجا نقصان وجور السلطان، تھوڑے اتے چول قسم دے حکمران جڑے نے مسلط ہو جان گے، ہن ہوئے نے نیک نے کہ چنگے نے؟ زکاتاں بند کر دیو گے بارشاں بند ہو جان گیاں، حکمران چول مسلط ہو جان گے۔ فرمایا لوگوں جدوں فحاشی عام ہو جائے گی پھر تھوڑے تے طاعون دی بیماری آ جائے گی، اور بھی کئی قسم دیاں بیماریاں جنم لین گیاں جڑے پہلے لوکاں دے اندر نہیں سن۔ ہن ویکھو نا کتے شوگر ہے، کتے ہائپاٹائٹس بی ہے، کتے سی ہے، کتے بلڈ پریشر ہے، کتے دل دا وال بند ہو گیا جی، کتے کوئی بیماری، اے بیماریاں پہلے لوکاں چ نہیں سن، تھوڑے تے کیوں نے؟ نبی پاک نے فرمایا جدو فحاشی سرے عام ہوئے گی، زنا عام ہوئے گا، بدکاری عام ہوئے گی، ادو اے عذاب تھوڑے تے مسلط کر دیتے جان گے۔ میں جڑی روایت شروع دے اندر نبی موسیٰ علیہ السلام دا صحابی جدو معافی منگدا ہے ایک ہی گناہ کردا سی، او لوگو امام صاحبی رحمت اللہ علیہ لکھدے نے اے چگل خور سی، چگلیاں کردا سی۔ کئیاں بندیاں دا کم ہوندا ہے چگلی کرنا، غیبت کرنا، اینو اسی گناہ ہی نہیں سمجھدے۔ اور نانا میرے دوستا چگلی بھی بڑا وڈا گناہ ہی، اے بندہ چگل خور سی، رب کولو معافی منگی اللہ مینوں معاف کر دے، اگوں میں گناہ نہیں کراں گا، تیرا میرا پکا وعدہ ہے۔ عرشہ تو آواز آوندی ہے اوے بدلا آ جا برس پے، اے نہ برسی اگے نہ برسیا نہ ہوئے، بارش آ گئی۔ نبی موسیٰ علیہ السلام نے اللہ انہاں دے وچوں اٹھ کے بھی کوئی نہیں گیا تے میہ بھی پانا شروع کر دیتا ہی۔ فرمایا میرے موسیٰ اج میرے بندے نہ صلح ہو گئی ہے۔ کی ہو گئی ہے؟ نبی موسیٰ نے اللہ یہ چپ کی تے صلح کر لئی آ تو او دا نا کی اج دے نہ چپ۔ فرمایا میں جدو ناراض سا میں ادو نہیں دسیا، ہن تے پھر راضی ہو گیا۔ انہاں دے عیباں دے پردے میں نہ پاواں تے کون پائے؟ وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمنوا واتقوا لفتحنا علیہم برکات من السماء والارض، جدو ایک قرآ کریا دی جمع بستیاں والے، پنڈاں والے، شہراں والے ایمان لے ان واتقوا تے رب کولو ڈر جان، اللہ تے اسی آسمان دے اتوں برکتاں دے دروازے کھول دیواں گے۔ کی کران گے برکتاں دے؟ امام رازی نے تفسیر کبیر دے اندر لکھے ہے برکات السماء بالمطر، آسمان تو میہ نازل ہوئے گا، زمین دیا برکتاں تو کی مراد ہے؟ اللہ زمین دے وچوں پھل تے میوے پیدا کر دے گا۔ الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم۔ اینے زمین دیا برکتاں۔ ہن ویکھو نا ساڈے پاکستان چ مہنگائی کنی ہو گئی، غریب بندہ ہن سبزی بھی پکان جوگا نہیں رہا، سبزی لین بھی جائے نا تو 100 روپیہ معمولی کیس ہے۔ ہن وہ بولتے نہیں اس طرح مہنگائی بھی تے اللہ دا عذاب ہی ہے نا، بجلی دا بند ہونا بھی تے اللہ دا عذاب۔ کنیاں کارخانے ملاں بند ہو گئی، کنے مزدور بے روزگار ہو گئے۔ اج تیرے ملک دے اندر کیڑی فحاشی ہے جدا اڈا نہیں کھلیا؟ کتے سیر میں نے، کتے تھیٹر نے، کتے کیبلاں گھراں چ چل رہی نے۔ کیڑی بے حیائی ہے جڑی پاکستان دے اندر نہیں ہو رہی، اور ہور کچھ بھی نہیں۔ کہ جیڑا بورڈ دیکھو گے اگر پیپسی والیاں دی مشہوری ہے، کوکو کولا والیاں دی مشہوری ہے، انہاں زنانی نو استعمال کیتا ہے، مبلنگ والیاں دی مشہوری ہے، انہاں بی بی استعمال، کسے دی بیٹی نو برہنا بورڈاں دے اتے ننگیا کھلارنا، یہ بغیرتی نہیں تے ہور کی ہے؟
اس ملک تے عذاب نہ آئے تو ہوئے کی. اور سب تو بڑی بات ہے کہ اس ملک کے اندر اللہ دی ذات نہ شرک بہت بڑا ہو رہا ہے. اور حضرت سماما نے جدو پھڑ کے آندا سی نا تو جدو انہوں بنیا تو نبی پاک نے 7 روٹیاں دے گڑوا دودھ آندا, وہ 7 روٹیاں بھی کھا گیا, گڑوا دودھ بھی پی. فتح الباری چ امام ابن حجر نے لکھیا کہ 21 روٹیاں روز دیاں تے 3 کڑویاں دودھ. اجے مشرک بدا سی جے کھلا ہوندا تے 42 کھاندا. بچے مشرک نے تو جدو کلمہ پڑھیا ادو پھر کی ہویا, پھر 7 روٹیاں آئیاں کلمہ پڑھن تو بعد, پھر ایک ہی روٹی کھادی, تھوڑا جہا دودھ پیتا. صحابہ پریشان ہو گئے. اللہ دے رسول کی گل فرمایا, میرے صحابیو مشرک جیڑا ہے 7 اموائن 7 آندرہ چ کھاندا ہے تے مواحد ایک ہی آندر چ کھاندا ہے. میں ہن کاموں کی دے باسی ہوئے دے وچوں بات کرنا چاہنا. اگر سمامہ بن سال دے جسم وچوں شرک دا گند جاندا ہے, 18 روٹیاں 3 ٹائماں دیاں وج جاندیاں نے, دودھ وج جاندا ہے. جے تیرے ملک وچوں الغیر اللہ دی پوجا بند ہوئے گی, شرک دا گند جائے گا, ہر پاسے چہل پہل ہو جائے گی. تیرے ملک دے اندر بھی تے ہی ہے نا, ایک مجور 50 روٹیاں کھاندا ہے. مشرک نرا انداز. اور اینے پر میرا خیال کہ نہ ہندوستان چ دربار نہیں ہونے جنہیں پاکستان چ نے. اور سانو ایک ٹگے دا شریک وارا نہیں کھاندا. اپنی برادری شریک ہوئے نا ہی آنے انہیں ایتھے مارو جتھوں پانی بھی نہ لبے. او تو مخلوق ہو کے تینوں ایک ٹگے دا شریک وارا نہیں کھاندا, تو جڑا پوری کائنات دا خالق ہے انہوں شریک کیویں وارا کھائے. وہ تو پوری کائنات ہے, وہ آندہ شرک نہ کری تو باقی خیر ہے. صحیح مسلم کتاب الایمان نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی قیامت دے دن اپنی امت دی سفارش کران گا, لیکن جڑے امت دے مشرک نے انہاں دی سفارش محمد بھی نہیں کرے گا. سب کچھ معاف ہو جائے گا لیکن شرک معاف نہیں جی ہونا. تے نالے بھی سن لو, درباراں دی پوجا ہی شرک نہیں, بے نماز بھی مشرک ہے. جڑا بے نماز بھاویں وہابی ہے, سنی ہے, دیوبندی ہے, پکا مشرک ہے, انہوں بھی جنت کو نہیں لبنی. اس واسطے اللہ نمازی بنا ہے. دوستو آؤ اس ملک دے وچوں شرک دے گناہ کولوں تائب ہو جائیے. اس ملک دے وچوں فحاشی اریانی اور شراباں دے اڈے, شراباں دے پرمٹ دیتے جا رہے ہیں, شراب خوراں دی پشت منائی کیتی جا رہی ہے, سودی کاروبار اس ملک دے اندر عام ہے. یہ سارے گناہ ہی نے نا, کردے نہیں سودی کاروبار. کئیاں بینکاں دے پیسے پلج کرائے نے, وہ مہینے بعد اللہ دا شکر ہے جی 40,000 آ جاندہ, کھالی دا گھر بہ گئے. وہ بول دے نہیں یار, ہے نا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی جیڑا بندہ سود دا پیسہ کھاندا ہے سب تو ہلکا گناہ ہے کہ وہ 36 دفعہ اپنی سکی ماں نال زنا کردا ہے. جنہیں سود خور نے انہاں دے گھراں چ روٹی کھا کے بلا ویکھو تے صحیح, روٹی دا مزہ ہی نہیں ہوئے گا, اور انہاں دے گھراں چ سکون بھی نہیں ہوئے گا. جڑا سود کھاندا اللہ او دے رسول دے نال سرے عام جنگ کردا ہے. سودی کاروبار تیرے ملک دے اندر, پھر اس تو بعد بدکاری تیرے ملک دے اندر, شراب دے اڈے تیرے ملک دے اندر, زناکاری تیرے ملک دے اندر, رشوت تیرے ملک دے اندر, لا قانونیت تیرے ملک دے اندر, ظلم و فحاشی تیرے ملک دے اندر, قتل و غارت تیرے ملک دے اندر, اور پھر بمباں دے دھماکے تیرے ملک دے اندر, خودکشی تیرے ملک دے اندر, مہنگائی تیرے ملک دے اندر, غریب نو تحفظ نہیں ہو تیرے ملک دے اندر, تیری عدالتاں چ عدل قائم نہیں تیرے ملک دے اندر. پھر تو آکھے امن قائم ہو جائے, کتے لکھیا ہے؟ امن نہیں قائم ہو سکتا جب تک رب دی زمین تے اتے اللہ دی ادا کردہ نبی دی شریعت نو نافذ نہیں کیتا جائے گا. ہن ادھروں ایک مولوی اور دا کہندا جی فقہ حنفی نافذ کرو, فقہ مالکی نافذ کرو, فقہ شافعی نافذ کرو. سن لو, اس ملک دا مقدر جدو یہ ملک مارز وجود دے اندر آیا, پاکستان کا مطلب کیا؟ لا الہ, اونچی بولو, لا الہ الا اللہ محمد تے پورے کلمے لا الہ دا نعرہ مار دیو. اللہ نے تے پورے کلمے تے اتے نے ایک نقطہ بھی گوارا نہیں کیتا. لا بھی نقطے تو خالی, الہ بھی, اللہ بھی, اللہ بھی, محمد بھی, رسول بھی, اللہ بھی. کیوں؟ علت کی پورے کلمے تے اللہ نے اوپر تے نیچے نقطہ نہیں پایا.
اپنی شراکت مستفا دی شراکت ایک نقطہ گوارا نہیں کیتا. لوگوں نے دسیا میں خدائی چ کلا, میرا مستفا مستفائی چ کلا ہے. ہن تسی او دے مستفا نہ بھی شریک ٹھہراؤ تے اللہ دی ذات نہ بھی شریک ٹھہراؤ تے آکھو پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ. لا الہ الا اللہ دستا ہے کہ اس ملک دا مقدر فقہ حنفی نہیں بنے گی, فقہ مالکی نہیں بنے گی, فقہ شافی نہیں بنے گی, فقہ حنبلی نہیں بنے گی, کوئی سول وردی سمیت وردی, کوئی چشتی, کوئی قادری نہیں بنے گا, بلکہ اس ملک دا مقدر بنے گا, رب دا قرآن بنے گا, محمد دا فرمان بنے گا. کوئی تیسری کتاب نہیں آئے. جاؤ قرآن تے حدیث تسی نافذ کرو, ویکھیا جے ملک چمن پیدا ہوتا ہے کہ نہیں. بادمنی ہے اس وجہ تو. اور سعودیہ دے اندر بادمنی کیوں نہیں؟ اوتھے پتا کہ چوری کٹنی ہے, ہاتھ کٹیا جانا ہے. گل ٹھیک ہے نا, چھپ کے تے جتھے مرضی جو مرضی پیا کوئی کرے, لیکن سرے عام کسی نو اجازت نہیں. کوئی اوتھے قتل کرتا ہے, وہ بدلہ قتل ہے. یہ حدود اللہ جدو نافذ ہون گیا ادو لوگوں کے آٹومیٹک کی دہشت پے. یہ گناہ نے جنہ دی وجہ دے اتو جی اس بد سکونی دا شکار. وہ بد سکونی کو چھوٹا عذاب نہیں کہ جس بندے نو سکون ہی نہ ہوئے چھوٹا عذاب ہے. نبی ابراہیم نے جدو بیت اللہ بنایا سی نا تے پہلی گل یہ کہی سی, اللہ ایتھے امن دے, اس بیت اللہ نو, اس شہر نو امن دا گہوارہ بنا. تے حضرت ابراہیم دی دعا تو قربان جاواں, امن پہلو منگیا, رزق بعد چ منگیا. امن کائنات دیاں دولتاں مل جان تے سکون دا مقابلہ کو نہیں جے. کوٹھی ہوئے قلعے دی تے بندے نو وچ امن ہی نہ ہوئے تو کوٹھی بھی تے قبرستان ہی ہے نا. 3 مرلے دا مکان ہوئے وچ سکون ہوئے, خدا دی قسم وہ بھی محالی ہے. کوئی اولاد دی وجہ تو پریشان ہے, کوئی کاروبار دی وجہ تو پریشان ہے, کوئی گھریلو پریشانیاں چ مبتلا ہے, کوئی کسی طرح پریشانی ہے, کسی دا مال محفوظ نہیں, دولت محفوظ نہیں, عزت محفوظ نہیں. کیوں؟ فرمایا وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ, اے نہیں چھوٹے عذاب. جگاں دے پیر فرماندے نے جدوں 15 برائیاں تھوڑے تے مسلط ہو جان گیاں ادوں عذاب بھی آن گے, زلزلے بھی آن گے, نیریاں بھی آن گیاں, زمیناں چ دنسائے جاؤ گے, شکلاں تبدیل ہو جان گیاں. پہلی گل سن لو, عزت تخذ الفیء دیوالن, جدوں مالک غنیمت نو اپنا مال سمجھیا جائے گا, جہاد اس واسطے کیتے جان گے, مال مل جائے اسی جگیردار بن جائیے, چندے کٹھے کیتے جان گے اپنا جگیر بنان واسطے, جہاد دے نام تے فنڈ کٹھے کیتے جان گے مالدار بنن واسطے. اللہ اکبر. ہن تے جہاد ایک ایسی فیکٹری ہے, جنگل چ وی لا لو تے بندہ بھوکا نہیں جے مردا. ہن تے جہاد نو بطور فیکٹری استعمال کیتا جا رہا ہے. لیکن لوگوں سن لو, قرب قیامت جہاد دے نام تے پیسے کٹھے کیتے جان گے, اپنے محلات اپنے مکان تے ہاتھے خریدے جان گے, جہاد دے نام تے مال غنیمت آئے گا اسی مالدار بن جائیے. پہلی برائی اور ہن مسلط ہے وے ہے اور رہنی ہے, یہ مک نہیں سکتی ایڈی چھتی. والامانت مغنمن, امانت نو بطور اپنا مال سمجھ کے ہڑپ کر لیا جائے گا. ہن کسی نو پیسے دے لو, ہاں بولو, تے پھر اللہ دے فضل تو ہی لیندے رہو تے وہ دیندا رہے. پہلو لے لیندے نے, بعد جاندے نے اللہ کر کے ماری جائے تے چنگی گل ہے پیسے لین. وہ بول دے رہی اس طرح ہی ہے نا. پھر فون بھی نہیں چکتا, وہ فون نہیں ہے چکتا, اے فون باہر پیا ہی میں لائبریری چ وڑیا سی. آدھے رہے کہ نہیں بولو تے صحیح. ہن پیسے نہ کسی نو دے پیا جے اس دور چ. اللہ تعالیٰ سارے مال نو بھی محفوظ رکھے, اولاد نو بھی محفوظ رکھے. امانت نو امانت سمجھ کے واپس نہیں کیتا جائے گا بلکہ اپنا مال سمجھ کے ہڑپ کر لیا جائے گا. تیسری گل, والزکات مغرمن, زکات نو بطور تاوان ٹیکس جرمانے دے طور تے ادا کیتا جائے گا. زکات نو اللہ دی رضا واسطے ادا ہی نہیں کیتا جائے گا. ہن حاجی صاحب نے دینی زکات ہوندی ہے تے پہلو 65 گھراں نو پتہ لگدا ہے کہ حاجی صاحب نے لاکھ روپیہ فلانے مدرسے ہی دیتا ہے. اور نبی پاک دی حدیث کتھے گئی کہ قیامت نو 7 بندے نے جنہاں نو عرش دا سایہ ملنا ہے, انہاں چوں ایک بھی خوش نصیب ہے سجے ہاتھ نہ خرچ کردا, کھبے نو پتہ ہی نہیں لگدا. تے اسی پیسے اوتھے دینے آ جتھے ماشاءاللہ نہ لیا جائے خطبہ جمعہ فلانے حاجی صاحب نے اینے پیسے دیتے رہے.
تاکہ لوگوں کو پتا لگے. تو یارو اگر خرچ کرنا تو عثمان بن عفان بن کے کرو رضی اللہ تعالی. قیامت نو 3 بندے ایسے نے بد نصیب جنہاں نو اللہ لکڑی دے طور تے جہنم چ ساڑن دے. لکڑی جویں لکڑی نہیں استعمال کری دی ایویں نہ بندیاں نو استعمال کیتا جائے. پہلا مولوی خطیب جڑا آندا بلے بلے جی میری کوئی تقریر ہوئی ہے وہ ہویا اخیر ہو گئی ہے. اور تقریر تیری ہوئی ہے ٹھیک ہوئی ہے لیکن اللہ نو راضی کرنے واسطے کرنا. یہ جگ تے راضی نہیں ہونا رب راضی کر. یہ خطیب جڑا ریاکاری واسطے بیان کردا ہے کاری قرآن پڑھدا ہے ریاکاری واسطے اینو قیامت دے دن لکڑی دے طور تے اللہ جہنم چ استعمال کرن گے. وہ سخی جڑا اللہ دے راہ چ خرچ کردا ہے دنیا نو وکھان واسطے دنیا دے دکھلاوے واسطے. اللہ کہن گے سنا سکیا اللہ تیرے راج مال فرمایا جھوٹ بولنا میری رضا واسطے دیتے. لائیو فرشتے ہو اینو پھڑ کے 70 ہاتھ لمبے زنجیر پہنا کے اینو جہنم دے وچ سڑ دیو. تیسرا مجاہد شہید جنہیں اللہ دے رستے دے اندر گلا کٹوایا. یہ بھی کہے گا اللہ تیری فرمایا نہیں تو اس واسطے کٹوایا سی لوکی کہن بلے بلے فلانا بندہ شہید ہویا. یہ دل جڑے نے نا انہاں دے اندر اللہ اخلاص پیدا کر دے. بس امانت نو امانت سمجھ کے واپس نہیں کیتا جائے گا. زکات نو بطور تاوان ٹیکس جرمانے دے طور تے دیتا جائے گا. وَتُعُلِّمَ لِغَيْرِ الدِّينِ. چوتھی گل دنیاوی تعلیم عام ہو جائے گی. ہن کاموں کی حساب لاؤ انہیں ساڈے بال نے جنہیں انگلش میڈیم سکول نے تو بول دے نہیں. سویرے بچہ سکولے جانا ہے نا پیو نے نال بستہ چکیا ہوتا بچے نو کتنے چلا بچے نو سکولے چڑھا وہ کو بستہ بھی نہیں چکیا جاتا. پھر کتاباں ہی اینیاں کو نے کہ اللہ دے فضل نال پتہ ہی نہیں لگتا میں پڑھنی کیڑی ہے تو چھڈنی کیڑی ہے. تے پڑھنا کی ہے CAT کیٹ RAT ریٹ ہے ہی پڑھتے ہیں نا. تے جنہیں کیٹ ریٹ چھوٹیا ہوندے پڑھنا انہیں تیرا کفن ہی کٹنا تیرے مرن تو بعد اور کرنا بھی کی. ہن جی دعا کرو مولوی صاحب میرا پتر ہے لندن جا رہا پڑھنے واسطے میرے پتر B.Ed کیتا ہے M.Ed کیتا ہے MBBS کیتا ہے بالکل یس کیتا ہے سارا کچھ ہی کیتا ہے. لیکن ہن ہویا کی ہے جتے تے لکھاں روپیے لائے نہیں نا انہیں B.Ed بھی کر لیا M.Ed بھی کر لیا MS بھی کر لیا سارا کچھ ہی کر لیا. لیکن ہن تیری میت اگے پئی ہے B.Ed صاحب کھلوتے نے انہاں نو جنازے دی دعا بھی نہیں آتی. تیرے لکھاں روپیے لگے کدھر گئے ہوئے بول دے نہیں ہونا. ہاتھے چو ویچے ہنی پتر پڑھان واسطے مکان ویچے سنی زمین ویچی سی تے اج لکھاں روپیے لا کے اینو تیرے وجہ تیری میت اگے پئی ہے اینو نہ غسل دین دا پتہ ہے نہ کفن دین دا پتہ ہے. اس طرح ہی ہے وہ بولتے رہی تے اے دعا اینو آندی کوئی نہیں. تے جنوں نکارا سمجھیا سی نا وہ جڑا نہ کند ذہن ہے اے دا ذہن کو نہیں چلو مسیتے چھوڑ چھڑو اے وی آندے نے نا کہ بندے نو آکھو بھی بچے نو حافظ بنا وہ آندا مولوی چھڈو مولوی بنا کے بھوکا مارنا. اجے مولوی کدی کوئی بھوکا مردا ویکھیا جے یہ مولوی اترے آفر کے مرن دے بھوکا کو نہیں مر سکتا. یہ تو ایویں غلط فہمی ہے اوور لوڈ ہو کے تو مولوی مر سکتا ہے. یہ غلط فہمیاں چھڑ دیو. جدے تے اوکا محنت نہیں نہ کیتی قاری نصیر کو داخل کرایا حافظ صاحب کو قاری صاحب کو لو جی اینو سانبھو انہاں دے تے محنت کرنی شروع کر دیتی. ایک وقت آیا یہ حافظ قرآن بن گیا مسجد دیاں ٹوٹیاں صفا نے اتے بیٹھا تے آندا ربنا اغفر لی ولی والدیا. ہن لانا کائنات دیاں دولتاں ایک پلے چ رکھتے ہیں دعا ایک پلے چ رکھ ربنا اغفر لی ولی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب رب ارحمہما کما ربیانی صغیرا. یہ B.Ed پیچھے کھلوتا ہے تے جنہیں قرآن دا B.Ed کیتا ہے اور دنیا دے لوگوں اگے کھڑا ہے پیو دی میت اگے پئی ہے حافظ صاحب رو نے اللہم اغفر لہو وارحمہو وعفیہ واعف عنہ. پیو دی میت اگے پئی ہے پتر رو رو کے کہن دے اللہم ادخلہ الجنت واعذہ من عذاب القبر وعذاب النار. یہ دعاواں کری جاندا تے روئی جاندا اور شادو آواز آؤندی ہے
اور قرآن دیا کاریا تے حافظہ جا تو اپنے گناہگار پیو واسطے اج اکھاں چوں آنسو کڈ کے دعا کر دیتی ہے مینوں تیرے قرآن دی حیا نہیں آئی ہے میں تیرے پیو دی قبر دی نار نو بھی گلزار بنا چھڈیا ہے اے نہیں او لوگ بچیاں نو قرآن دی تعلیم نہ راستہ کرو انہاں بچیاں نو قرآن دے زیور نہ مزین کرو اگر دنیا تے آخرت دے اندر جنت چاہتے ہو کامیابی چاہتے ہو جنت دی چابی آخرت دی کامیابی اولاد نیک ہوئے تفسیر کبیر جی امام راضی نے حضرت عیسیٰ دا ایک واقعہ لکھیا قبرستان چو گزر دینے پہ قبر چو آگے شولے بھی مار دی اللہ کی گناہ فرمایا واپس آؤ گے دساں گا واپسی آئے قبر دی نار گلزار اللہ ایک ہی گل جاندیا نار آؤ دیا فرمایا عیسیٰ گناہگار ہے ایسی پہ پر گناہ نہیں دسنا یہ دسنا دی قبر دی نار کیوں گلزار بنی ہے جدو دنیا تو مریا سی دی بیوی دے کر بچی بچہ پیدا ہونے والا سی یہ مرن تو بعد بچہ پیدا ہویا انہیں پہلے دن بسم اللہ پڑھی ہے انہیں زمین تے بسم اللہ پڑھی ہے منو عرش بری تے حیا آ گئی یہ پتر دے بسم اللہ پڑھن دی وجہ تو دی قبر دی نار نو گلزار بنا چھڑیا کاموں کی والے ہو پتر بسم اللہ پڑھے تے پیو دی قبر ٹھنڈی ہو جائے جب پتر حافظ قرآن بن جائے پھر کتنی عظمت ہے بہرحال میرا موضوع نہیں یہ چلتے ہیں وچ گل دنیاوی تعلیم عام ہوئے گی دنیاوی تعلیم اور کار انگلش میڈیم سکول دنیاوی تعلیم ہر بندہ دلان دی اپنی اولاد دین والے پاسے کوئی نہیں جانا جگہ دے پیر فرما دے نے وَأَطَاعَ الرَّجُلُ امْرَأَتَهُ وَأَكَّ أُمَّهُ ماں دی نافرمانی ہوئے گی تے بیوی دی تابعداری ہوئے گی بولو کس رہی ہے ماں واسطے 500 دا سوٹ بھی نہیں تے بیوی واسطے 10-10 ہزار 20-20 ہزار دے لہنگے سوا کے دیندا ہے لے تو با تے ماں نو 500 دا سوٹ نہیں سوا کے دے سکدا اوے کملیا رن مر گئی تے ہور لب جائے گی ماں تیری کملی جی مر گئی ہور نہیں لبڑی انہاں نو پوچھنا جنہاں دیاں ماواں کوئی نہیں 70 ولی ایک پاسے دعا کرن تیری کملی اماں ایک پاسے دعا کرے اللہ 17 ولیاں نالوں تیری بڈھی ماں دی دعا پہلے قبول کر لیندے نے تے تو آنا ہن بڈھی ماں نو روا کے میں سکھ پالا ہے تے ورکا ہی پاڑ چھڑ دو جگ اندر جے تو سکھ چاہنا دسا عمل میں کر تو کی لیا کر جس حال اندر ماں ہووے راضی اسے حال اندر تو ہی جی لیا کر اچھا بولنا ماں تو بول بیٹھی ماں سامنے لبانو سی لیا کر جے تینو سکون دی لوڑ ہووے پیر ماں دے تو کے پی لیا کر جاواں صدقے میں ماں دے نامی اتو ماں آکھیاں سینے چ ٹھنڈ پیندی جدوں نال محبت ماں کہیے لگدا منہ وچ جویں کھنڈ پیندی جڑا ماں نو کرے نہ کنڈ یارو اودی کدے وی پونجے نہیں کنڈ پیندی ماں دا جڑا وی بے ادب ہووے پسروری اونوں دعا جہاناں چ پھنڈ پیندی ماں دا ادب کر اور کیڑا رشتہ ہے پتر بارو آنا تے ماں کلی پہ جاگ دی ہے جاگن والی ماں ٹر گئی تے تیری کسے خبر بھی نہیں لینی دعاواں کرن والی ماں ٹر گئی تے تینوں کسے پوچھنا بھی نہیں ہو خدا دی قسم کھا کے کہنا کائنات دیاں محبتاں ایک پلڑے دے اندر تے تیری ماں دا پیار ایک پلڑے دے اندر دنیا دیاں محبتاں مل کے بھی تیری بڈھی اماں دے پیار دا مقابلہ نہیں کر سکدیاں وعدنا صدیقہ واقصا اباہو قرب قیامت کی ہوئے گا یہ بھی برائی ہوئے گی یارانو قریب کیتا جائے گا تے بڑھے پیونو دور کیتا جائے گا یارانہ چرگے کباب روستوئے مرگے چرگے بھی چلن گے لیکن بڑھا پیو تیرے کولو پیسے منگے گا آکھے گا با اپنا خرچہ پورا نہیں ہوندہ تو منگن تے لکھ بن چھڑے ہے جس بڑھے پیو کلے نے 5 پتر پالے نے اے 5 پتر مل کے آج بڑھا بابا نہیں پال سکدے وہ بول دے نہیں اس رہی ہے نا یہ بڑھے پیو دیاں واریاں بندے نے مہینہ ابے نو میں رکھنا مہینہ تو رکھی 5 مہینے بعد واری آئے ڈوب کے مر جا آج اولاد آج پیو دیاں واریاں تو بن کل نو تیری اولاد تیریاں واریاں بنے گی یہ پیو تیرے کو پیسے مانگدا تے کہنا ہے ہی کوئی نہیں
نبی پاک دی حدیث نوجوانوں نوٹ کرو، ترمذی دی روایت، اگر تیرا بڈھا باپ زمین تے ناراض ہے، عرش تے تیرا رب بھی ناراض ہے۔ کئی مولوی ہن صرف ماں دی عظمت بیان کر دے، جی ماں دی عظمت بیان کرو، یہ تھے ماں دے پیو دا کی قصور ہے، وہ کیوں نہیں عظمت بیان کر دے؟ وہ بولتے چھڈو نا، پیو دا کی جرم ہے؟ انہیں تھانوں پالیا ہے، وہ دا جرم ہے۔ وَبِالْوَالِدَيْنِ احسانا دے لفظ آئے نے، کلی ماں دا ذکر قرآن نے نہیں کیتا، ماں باپ دا کٹھے ہی کیتا ہے۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا کما ربیانی صغیرا۔ اس واسطے بڈھے ماں پیو دیاں خدمتاں کریا کر، باپ نو ستایا نہ کر، دکھ نہ دیا کر۔ اج ماں پیو دی خدمت تو نہیں کرے گا، تیری اولاد تیری خدمت نہیں کرے گی۔ مثال مشہور ہے، ایک بندے نے پیو نو چک لیا موڈے تے سٹن واسطے نہر دے اندر، نہر چ سٹن لگا، پیو آندا پتر اگے کر کے سوٹے تھے، میں اپنا پیو روڑیا ہی۔ جس ٹوپے دیں گا اس ٹوپے لینا بھی پڑے گا۔ بہرحال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی وَزَارَتِ الْأَصْوَاتُ فِي الْمَسَاجِدِ، مسیتاں چ رولے عام ہو جان گے، عام آئے مسیتے نماز پڑھنا، دنیاوی کاروباری گلاں عام ہون ڈیاں نے، گپاں نہیں مار دے مسیتے بہ گئے بول دے نہیں، مسجد کے اندر بہ کے اللہ تے دے رسول دی گل کرو، دنیاوی گلاں نہ کرو۔ لیکن آقا فرماندے نے ایک وقت آئے گا مسیتاں چ رولے عام ہو جان گے، وَظَهَرَتِ الْقَيْنَاتُ وَظَهَرَتِ الْأَصْوَاتُ فِي الْمَسَاجِدِ، اگے سن لو، وَسَادَ الْقَبِيلَةَ فَاسِقُهُمْ، چور اچکے چودھری تے گنڈی رن پردھان۔ جنہیں ناظم ایم پی ایم این اے نے کہے نو آکھو نماز سنان، تو بولتے چھڈو الا ماشاءاللہ یہ کہے نو نماز آؤندی ہوئے، پرلے درجے دے شرابی زانی بدکار ساڈے قبیلیاں دے سردار بن گئے نے، تے اس ملک تے عذاب نہ آئے تے ہوئے کی؟ وَسَادَ الْقَبِيلَةَ فَاسِقُهُمْ، اگے وَكَانَ زَعِيمُ الْقَوْمِ أَرْذَلَهُمْ، دنیا دا ذلیل ترین آدمی تھوڑا حکمران ہوئے گا۔ ہن دسو آصف زرداری تے تہجد گزاری ہے، وہ بول دے نہیں ہون یار، بڑا نیک ہے، نیکی کوئی شک ہے؟ کل تک جو تھے 10%، آج وہ 100% ہوئے، 20 سال رضا سے ہٹا کے خوب پریزیڈنٹ ہوئے۔ ایڈا وڈا کرپٹ آدمی، ایک بندہ منو کل بڑا خاص پہ دسے، اسلام آباد پروگرام ہے نا، اج میں ہونے جانا تے وہ دا فون آیا سی، وہ تھے نا ہوندا ہے اندر ملازم ہے، وہ کہنے لگا جی جنہ سلاب فنڈ دا مال آیا زرداری سارا ہی ہضم کر گیا۔ بھئی میرے نو وڈا سلاب دے اندر تباہ شدہ بندہ ہی کو نہیں جان چاہے۔ ذلیل ترین آدمی تھوڑا حکمران ہوئے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَأُكْرِمَ الرَّجُلُ مَخَافَةَ شَرِّهِ، ایک بندہ دوسرے دی عزت کرے گا وہ شر کو ڈر دیا۔ اور یار بندہ بڑا شریر ہے، بڑا پونکا ہے، بلا کے ننگ جو ہو رہا نا ایویں، وہ بولتے چھڈو۔ وَظَهَرَتِ الْقَيْنَاتُ وَالْمُعَازِفُ، باجے گاجے عام ہو جان گے، گانا گان والیاں کنجریاں عام ہو جان گیاں، ہے نہیں عام؟ ہن کیڑا گھر ہے جتھے کیبل نہیں چلدی؟ وہ بولتے چھڈو نا، الا ماشاءاللہ ہی کوئی گھر خالی ہوئے گا تو سارا کچھ ہی چلتا ہے، جدو کیبل چ لگ گئی تو پھر سارا کچھ ہی چلنا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رات نو سون لگیا سورہ ملک پڑھیا کرو، سجدہ پڑھیا کرو، اہی رات نو ٹی وی لا کے نا کنجریاں دے ناچ ویندے سو جانے آ۔ آقا فرماندے نے رات نو تسی کنجریاں دے ناچ ویندے گانے سن دے سو جاؤ گے، صبح اٹھو گے شکلاں خنزیراں دیاں بن جان گیاں۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَشُرِبَتِ الْخُمُورِ شراباں عام پیتیاں جان گیاں کر کر میں خانہ ہوئے گا وَلَعَنَ آخِرُ هَذِهِ الْأُمَّةِ امتی اولها آخری لوگ نبی تے صحابہ تے لانتان کرن گے جدوں 15 برائیاں تھوڑے تے مسلط ہو جان گیاں انہاں چوں ایک بھی گھٹ نہیں جڑیاں زبان نبوت نے اج تو کئی سو سال پہلے دسیاں فرمایا جدوں 15 برائیاں آ جان گیاں فَارْتَقِبُوا انتظار کریہ نمرا پھر لال نیریاں دا انتظار کرو وَزَلْزَلَةً تے زلزلیاں دا وَخَسْفًا وَمَسْخًا وَقَذْفًا پتھراں دی بارش ہوئے گی زمیناں چ دنسائے جاؤ گے شکلاں تبدیل ہو جان گیاں وَآیَةٍ تَتَابَوْا کَنِظَامٍ قُطِعَ سِلْكُ تسبیح دا دھاگا ٹوٹ جائے من کے زمین تے ڈگ پیندے نے اس طرح پھر برائیاں پے در پے آن گیاں اللہ مینوں تے تھانوں عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمد بھائی بھائیو تھلے کدھر چلے ہو رکا ہے کہ مسلک ساڈا سچا لیکن علماء دی یہی قدر نہیں کرتے واقعات نہیں کرتے ساڈے کمی ہے سناؤ جی ربانی آ گیا کہ نہیں مدنی آ گیا کہ نہیں آنے کہ نہیں ایک میں مولانا محمد حسین شیو پوری صاحب کی کیسٹ پہ سنا وہ بابا جی آتے اتنے نگے نگے بچے سن جہے میرے پوترے تے دوترے کی بجا کہنے لگے محمد حسین آ گیا یعنی اے حال ہے ساڈا علماء دی قدر کریا کرو علماء دی عزت کریا کرو اہل حدیثو جدن تھوڑے اندر ایک کمی ختم ہو گئی نا علماء دی عزت توقیر کرو علماء دی توہین والی کمی ختم ہو گئی انشاءاللہ تسی پاسے دے سونے ہو میں اگلے دن مولانا عبداللہ ناصر رحمانی صاحب دی ایک تقریر سن رہا سا کسی جگہ دے کٹھے ہوئے انہاں کیا جڑا بندہ عالم خطیب دی قدر نہیں نہ کردا قیامت دے دن اللہ دی عدالت چاہے گا اللہ انہوں تلوار پھڑان گے اللہ کہن گے تو دنیا چ میرے دین دے مبلغ دی قدر نہیں کردا رہا تو میرے نال لڑ میں رب تیرے نال لڑنا اس واسطے علماء دا قدر کریا کرو علماء دی توہین نہ کریا کرو چلو انشاءاللہ بھی مضمون ہے تیار ہو جائے گا کوئی مسئلہ ہے کی ہے درس قرآن ہے جی افطاری پروگرام ہے فضیلت الشیخ حضرت مولانا محمد حسین مدنی صاحب یہ کتنے آ رہے ہیں 31 اگست بروز منگل جامع مسجد رحمان اہل حدیث محلہ شریف پورا اتنے تشریف لے آ رہے ہیں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین کل انشاءاللہ میرے انتہائی محترم مکرم میری جماعت دی نشانی یزدانی شہید دے ممبر دے وارث اور کی ہویا سپیکر انہوں صحیح کرو حضرت مولانا حنیف ربانی صاحب ماشاءاللہ وہ کل درس دین دے دعا کرو اللہ انہوں نے صحت والی لمبی زندگی عطا فرمائے اور جنہ یوتھ فورس دے نوجوانہ نے انتظام اہتمام کیتا ہے اللہ اے انتظام کرنا قبول فرمائے یقیناً بڑا دل راضی ہوندا ہے حافظ طارق صاحب دے پروگرام سن ادھر شادی حال دے اندر اوتھے بھی بڑا ہجوم نور میرج یوتھ فورس دے ساتھیاں نا کل سارے احباب تعاون بھی کر کے جایا جے یہ بڑا ماشاءاللہ 10 دن پروگرام ہوئے نے علماء اکرام تشریف لے آئے نے آخر انہاں دے اخراجات خرچے سارا کچھ یوتھ فورس دے نوجوان انہاں وتعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاسم والعدوان نیکی دے کماں وچ بڑھ چڑھ کے تعاون کریا کرو برائی دے کماں وچ تعاون نہ کریا کرو لے وی کیبل لوانی ہے تے پیسے میرے کول لے ہے ایک انہاں چیزاں وچ تعاون نہیں کرنا چاہیے نیکی دے کماں وچ اور نور میرج حال دے پروگرام ایتھوں دے الحمدللہ اتنے کامیاب کامران اللہ انہاں جواناں دیاں جوانیاں چ برکتاں عطا فرمائے اور حال بھی مدنی ہے اللہ انہاں نو مکہ مدینہ بھی وکھائے اور انہاں نو حقیقت مدنی بنائے اور اس مدنی دے اندر اللہ برکتاں رحمتاں اپنیاں کرامات جڑیاں نے وہ نازل فرمائے دعا کرو سارے ساتھی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین اللهم صل علی محمد وعلی آل محمد كما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم بارک علی محمد وعلی آل محمد كما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنک رحمۃ انک انت الوہاب میرے مولا جتنے مسلمان بیمار نے حسب تعالیٰ کرا چلا شفاواں
عطا فرما میرے مولا جتنے مسلمان دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما جتنے علماء اللہ بیمار نے اللہ انہوں نے شفاواں عطا فرما جڑے علماء اس سٹیج تے تشریف فرما نے بھائی عبدالوہاب صدیقی صاحب حافظ طارق صاحب حافظ امین صاحب اور دیگر رفقا قاری نصیر صاحب اللہ سب دا انہاں قبول فرما میرے اللہ دوستاں میرے ساتھیاں دا بزرگاں دا بچیاں دا میریاں انتہائی معززات ماواں بہناں سب دا انہاں اللہ اپنی بارگاہ قبول فرما اللہ میرا سنانا انہاں دا سننا قبول فرما اللہ سانو عملی زندگی اپنان دی توفیق عطا فرما اللہ بد عملی تو محفوظ فرما اللہ انہاں عذاباں نو ساڈے تو ٹال لے اللہ ساڈے گناہاں دا خمیازہ جڑا سانو بھگتنا پین دے اللہ انہاں عذاباں نو سانو نجات دے دے میرے مولا قبر اشر دیاں سختیاں کو محفوظ فرما کتاب و سنت دا سچا تابعدار بنا اللہ ساڈے حالات تے رحم فرما ساڈے گناہاں نو درگزر فرما ساڈیاں نیک تمنا آرزواں پوریاں فرما میرے مولا ساڈیاں اولاداں نو نیک بنا اللہ جڑے بے اولاد نے نیک اولاد نصیب فرما جنہاں پیڑاں دے ویر نہیں اللہ نیک ویر عطا فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ